ہائے مادہ افضل شان سجڑا بھول لینا آقا فرمان سجڑا بھول لینا مادہ افضل شان سجڑا بھول لینا آقا فرمان سجڑا بھول لینا مادہ افضل شان سجڑا بھول لینا آقا فرمان سجڑا بھول کریم نبی دا فرمان سونے محبوب نے فرمایا ماں دے قدمہ تلے جنت پیو جنت دا دروازہ توجہ نہ ماشاءاللہ پوری توجہ جملے دے واسینہ ٹھر پوے اندے قدمہ تلے جنت کبرو حجر دی سنت اندے قدمہ تلے جنت کبرو حجر دی سنت مولا کا احسان سجنا بھول لینا آقا دا فرمان سجنا بھول لینا مولا کا احسان سجنا بھول لینا آقا دا فرمان سجنا بھول لینا اللہ کریمہ نے فرمایا ماں دی قدمہ تلے جنت سونے رب نے فرمایا انہوں نے سامنے اف بھی نہ کریں یہ تے اف بھی کی چاہ اپنے عملہ نزایہ کر باسیں پوری توجہ جملہ دیوانسی نہ ٹھر پوے او آپ تے غضب کیتا جے مادہ عطب نہ کیتا او آپ تے غضب کیتا جے مادہ عطب نہ کیتا راضی دو پریشان سجڑا بھول لینا آقا دا فرمان سجڑا بھول لینا دل وچ الفت مادی اج کر کے خدمت مادی ترین قبلہ حضور دا غلام سرکار دی پاک بارگاہ وچ آیا ہاتھ جوڑ کے عرض کرنے محبوبہ فرمایا میرے واسطے میرے والدین تو دے وچوں سب تو زیادہ خدمت دا حقدار کون ہے سونے محبوب نے 3 مرتبہ فرمایا تیری ماں ہے چوتھی مرتبہ پیو نو بھی فرمایا پوری توجہ جملہ نواسی نہ ڈر پوے رکھ دل وچ الفت مادی اج کر کے خدمت مادی رکھ دل وچ الفت مادی اج کر کے خدمت مادی کل رہو سی ارمان سجنا بھول لینا آقا دا فرمان سجنا بھول لینا قبلہ جنہ ماں دی خدمت کیتی ہے کوئی داتا علی حجویری بنائے کوئی باہو سلطان بنائے توجہ نہ ماشاءاللہ کوئی جنید بغدادی بنائے استاد غلام فرید اطہر آپ نے بڑی محنت کی تھی شیر لکھا میں جملہ دے واسینہ ٹھر پوے اپنے لیک دکاسی جد اطہر ماہ رازی اپنے لیک دکاسی جد اطہر ماہ رازی اج جائے عنوان سجڑا بھول لینا آقا دا فرمان سجڑا